صدقت یا نبی رسول صدقت یا لیل علی بدول صدقت یا لیل حسنین شریفین بسم اللہ الرحمن الرحیم لا الہ الا اللہ المالک الحق المبین حسبنا اللہ ونعم الوکیل نعم المولا ونعم النصیر اللہم صلی علی محمد وآل محمد بآواز بلند صلوات مجلس ذاتی مقبولی دواستے سارے سیوان بلند آواز صلوات برو اللہم بانی مجالس میں تکمیل مقاصد دے وسعت اس واسطے سارے سیوان اچھے واغنال صلوات برو اللہم اپنے اپنے مرحومی کے درجات دی بلندی اور خصوصاً بانی مجلس دے جتنے مرحومی نے انہاں دے درجات دی بلندی واسطے سارے سیوان بلند واغنال صلوات برو اللہم کافی دیر دن میرے شروع ہوئے میرے خیال بندے تھک گئے بندے سردی دی ہے لیکن حسین دی قبر دے کھلوتا سلوات پرسو تے میں سفت در لوتک دا فائدہ نہیں یعنی اکسو تے میں سفت در لوتک دا فائدہ کوئی نہیں جنہ بندہ نماز نہ پڑھے انہوں بندے بے نماز کیا تھے مولا ہر کے انہوں پڑھنے دی توفیق عطا فرماوے جنہ بندہ روزہ نہ رکھے ان بندے بے روز سڑے دے جنہ بندہ ہدایت علیہ گلہ نہ کرے ان بندے میں ہدایت آدھے کتاب نہ ہے القطرہ سید احمد مستنبت لکھی کتاب ہے چھویں معصوم دا فرمانے جڑا بندہ ساڑی ذات تے اچھی آواز نال صلوات پڑھ دے وہ بندہ سب کچھ ہو سکتا ہے وہ بندہ کدی منافق نہیں ہو سکتا وارث زمانہ کو نٹرایا قبول فرماوے بالیان دی محنت مولا قبول فرماوے جتنے قدم آئے وہ قدم قدم تے حسین دی ماں حسایہ تے سختی کہنے دھمراوے کریم اللہ واسطہ حسین بادشاہ دی آخری نماز دا واسطہ حجت دی پاک نالائندہ بالیان دے گھری چو اسے جتنے شریف شیعہ سنیہ بیتر دوارے گھرائیں چو ذکر حسین دا لنگر مظلوم دا امام زمانہ دے ظہور تک جاری و ساری دا کریم اللہ اپنے دور حجت خدا دے ظہور استاجی فرما ساڑی گنہگار کھل اس قابل بنا جو سنبار میں امام دا دیدار کر سکی تو خود ہی گل کرنی دے مدینہ شہرچ مسجد نبوی دے اندر حالت رکوع آمن علیہ سوالی نو عباس تے بابے زکاة اچھ انگوٹھی دیتی کچھ نوٹی کوئی نمی گل کرا حالت رکوع اچھ عباس تے بابے سوالی نو انگوٹھی دیتی تے آیت ولایت نازل ہوئی بسم اللہ الرحمن الرحیم انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا الذین یقیمون الصلاۃ ویؤتون الزکاۃ وہم راکعون آیت ولایت نازل ہوئی دوئے دے رسول بیٹھے ان مسجد نبوی دے منبر سامنے سارے صحابہ بیٹھے صحابہ دی دید لگ لیے رسول دے چہرے رسول واسطہ فرمائے رسول دین دی تبلیغ کرتے توڑے تے میرے نبی دی او لب جنہ تے وما ینتق عن الہوی ان ہوا الا وحی یوحی دا پہر لگوئے اس وقت تک نطق نہیں کرتا جب تک رحمان دا حکم نہ ہوئے رسول واسطہ فرمائے تے بلا تشبیہ ہے اوتھے فیصلہ بادل مسجد دا بوا
تو مسجد دے بوئے چوں ایک بندے دا پہلا قدم اندر ہے. رسول جڑا بات پہ قدم اوچ روکیا, جڑا دین پہ دستن اوچ روکیا, جڑی تبلیغ پہ کرتے ہیں اوچ روکی. سارے صحابہ نے آکے میرے صحابہ او مسجد دے بوئے تے دیکھو, زمین و آسمان دے درمیان اللہ دی اس پوری کائنات دے جڑا سب تو بڑا سچا ہے وہ مسجد دے بوئے تے آ گئے. منت نے دل بڑے تھا یہ زمین آپ کے تے بولنے جڑا زمین و آسمان دے درمیان سب تو بڑا سچا ہے وہ مسجد دے بوئے تے آ گیا. سارے صحابہ رسول دی گل من کے یہ اینڈ بھیرا سجاد پچھا دے بیکھیا تو مسجد دے بوئے تے کھلوتا ہے رسول دا صحابی ابو ذر. مسجد دے بوئے تے رسول دا صحابی ابو ذر جی میں تھوڑے جتنے بندے پریشان مجمع چ ہو گئے. رسول دی محفل وچ قرآن دی قسم میں بندے پریشان ہو گئے. ایک بندہ ٹوٹے ہر بندہ روز ہر روز محمد رسول اللہ پڑھتا ہے. میں قیمت منگنا پیسے نہیں فقط توجہ دل آکی تے بولیں دل آکی تے بے شک نہ بولیں. قرآن دی عزت دی قسم ہے جتنے سید امتے بیٹھو میں نے کہنا بندے پریشان ہو گئے. ایک بندہ ٹوٹ گیا رسول کو گیا اس کہ یا رسول اللہ میں تو مر رہا سا میں نے تو گل ہضم نہیں پی ہوندی میں نے تو گل پچتی نہیں پئی. اگر پوری کائنات ہے سب تو بڑا سچا اے ہے تو بات تسی کیسے ہو؟ رسول اللہ کہا بے جا بندے دا پتر بار تینوں پتہ ہی کوئی نہیں او سچا ہے تو میں سچا. شاباش شاباش زندگی جی بول پائے نہیں او سچا ہے میں سچ. ابو ذر ٹوٹ آیا رسول دے کول اے دوے ہاتھ رکھے رسول دی طیب نہ لائے تو کہتے یا رسول اللہ جڑی کل آیت ولایت نازل ہوئی ہے اس آیت دی روح نال ایک ولی تو گیا اللہ دوجے ولی ہو گئے تسی تیجا ولی تہاڈا بھیڑا علی. کہ مولا اس کو اگے بھی ولایت ہے اس کو اگے ولایت ہے. رسول مسکرا کہ ہاں ابو ذر علی دے یارہ پتر ولی علی دے بسم اللہ علی دے یارہ پتر ولی. جب تو سب تو لوگ تو کہنا وہ یہ تواڈے معاشرے دا حصہ ذکر اس معاشرے دا انسان. آج کل جڑا ساڈا عقیدہ ہے ولایت دے متعلق بجائے بندے دی کمیز نہ ہو میری زبان سرے چ مٹی ہوئے منہ تے مٹی ہوئے تے تہارا تے مڈو پتہ نہ ہوئے بندے اگر راہ دیو ولی پہ ہوئے. لیکن یاد رکھو ولایت دے اختیارات کتنے اختیارات ہیں ولی دے. جو مفضل چھویں امام کا سوال کیتا مولا ولی دے اختیارات کتنے ہیں؟ معصومہ کے مشرق کو لے کے مغرب تک شمال کو گھن کے جنوب تک عرش اولاد کو لے کے تحت الثری تک اللہ دی اس پوری کائنات ہر ذرے اتے ولی دا اختیار ہے. ہر ذرے اتے ولی دا اختیار ہے. ایتھے اپنے دل چاہتے رکھنا تیرے دل وچ ولی علی دی صدا وے تے سب تر حقدار دل کی دے